جی السلام علیکم، تہاڈا اپنا ویر محمد یار پٹھانا، لہندے پنجاب دی ثقافت دا کرنے آں ولاگ شروع۔ جی اج میں بیاسی آلی پلی تے مزدوری کرن آیا۔ ایتھے تسی دیکھ رہے نے، ایتھے اج سولنگ تھوڑا جیہا پٹ کے تے ایتھے سٹنا ہے نال نہر دے۔ ضلع ساہیوال کے ایک چھوٹا سا مینڈھر ہے جو باہرلے سائیڈ پہ گزر رہا ہے مشرق مغرب کی جانب، اور اس کی پلی کا جو کام ہے نا، دوبارہ چھت کا ہونے والا ہے۔ تو ٹھیکیدار صاحب آ رہے ہیں اور یہ پل ہم دیکھ رہے ہیں، اس پہ ہم نے مزدوری کرنی ہے۔ تو پانی بھی بند کرنا پڑے گا ٹھیکیدار صاحب کو پچھوں، جہاں سے یہ اس نہر مینڈھر میں پانی آ رہا ہے۔ تو ہم ٹھیکیدار صاحب سے ٹھیکہ مکا لیں گے بھئی اتنے دنوں میں ہم یہ پلی کی جو چھت ہے نا، وہ تمہیں اتار دیں گے۔ تو کافی محنت کرنی پڑے گی اور کافی یہ دن لگیں گے۔ ادھر ہم بیٹھے ہیں، ٹھیکیدار صاحب آ رہے ہیں، وہ تھوڑی دیر میں پہنچنے والے ہیں اور اس پلی کا ہم اس سے ٹھیکہ مانگیں گے اور اگر ہمارے منافع میں آئے گی تو ہم اس پلی کی مزدوری جو ہے وہ اس سے مکا کر کام شروع کر دیں گے۔ خادم علی شاہ ٹرک لکڑاں سٹ کے واپس جا رہے نے باہروں باہر ضلع ساہیوال دے۔ تے لکڑ منڈی ساڈے ایتھے لگدی ہے، آل پاکستان پنجاب دی مشہور منڈی کوٹ خادم علی شاہ لکڑ منڈی ایتھے لگدی ہے۔ تے کافی سارا رش پچھے۔ ٹھیکیدار صاحب بس پہنچن والے نے، اوہناں نال اسی ٹھیکہ مکا کے تے فیر اسی آپدے کم نوں شروع ہو جانا۔ اس چوک تے میں جیہڑا نا سولنگ تھوڑا جیہا پٹنا ہے، تکون سولنگ دی۔ ایتھے کنکریٹ لگنی نے، ایہہ پل وڈی بننی ہے، پچھوں ڈبل سڑکاں بن گئیاں نے تے ایتھے روڈ جیہڑا نا بندا پیا تے ایتھے ٹھیکیدار صاحب آئے کھڑے نے تے میرا بھائی جیہڑا نا مکا رہیا ٹھیکہ۔ تے جوں ہی فائنل ہوندی ہے تے بس میں کم نوں لگ پونا، اپنی محنت مزدوری نوں۔ تے گنتی تے ٹرالی جیہڑی ہتھاں آلی اوہ میں لے کے آ گیا تے بس تھوڑی دیر نوں کم نوں لگ پونا۔ جوں ہی ساڈا دیہاڑی دا کم جیہڑا نا فائنل ہوندا ہے نا، میرا بھائی اوہناں نال فائنل کر رہیا تے یا ہی فائنل ہوندا ہے، میں اپنی مزدوری نوں۔ ہو گیا ہے ٹھیکہ، بھائی میرا جیہڑا نا گنتی نال لگ پیا ہے سولنگ پٹن نوں۔ تے بس میں ہن جان لگا موٹر سائیکل دے نال، ہیلمٹ جیہڑا ہے نا بنھنا ضروری آ، ہیلمٹ دی پابندی ہے تے تالا لا دتا ہیلمٹ نوں تے میں ہن چلیا اپنے کم تے۔ ریڑھی میں اٹاں ڈھونیاں نے تے اک جگہ تے ٹھیکہ لانا۔ ایہہ ریڑھی مینوں لیا دتی نے تے اٹاں میں ڈھو رہیا، وچ پا رہیا۔ ایتھوں اس مکر تکون دے وچ جیہڑا نا اٹاں تک سانوں کم مل گیا ہے تے اسی ایہہ اٹاں پٹ کے تے اوتھے سٹنیاں نے جتھے مینڈھر دے نال نال نزدیک۔ تے ریڑھی مینوں مل گئی ہے، گنتی وی لے آندی تے کچھ پٹ دتیاں نے پچھوں، ایہہ جگہ تسی ویکھ رہے نے۔ تے کچھ میں ریڑھی چ پا دتیاں نے، میں ریڑھی لے کے چلیا۔ تے نور زمان بھائی ٹھیکیدار صاحب لے ایہہ پلی دی مکاندے پئے نے تے اوہ پلی دا ٹھیکہ مکا کے تے مڑ اسی آپدی مزدوری نوں لگ پئے۔ ساڈے بارے چ آ گئی، ساڈے ٹھیکے چ آ گئی، تاں اسی اوہ وی انشاءاللہ ضرور ضرور اوہ وی آپدی ہتھاں دی محنت مزدوری کرنی ہے۔ ایتھے آ میں دڑا لا رہیا نال مینڈھر دے جیہڑا ہے نا اٹاں دا، تے پسینہ آیا کھڑا، بھاویں سردی دا موسم ہے، جھڑ بنیا کھڑا، تاں وی کر کے نا ایتھے بڑی مشکل نال میں ریڑھی دھک کے لایا نا اس جگہ توں، چوک توں۔ ایتھے جی اسی آ پہنچے ہاں جتھے مفت کھانا ملدا ہے۔ اتھے کافی سارے لوک جیہڑے نے آ جا رہے نے تے کافی سارے مزدور بھائی اتھے آئے بیٹھے نے۔ جدوں ایہہ ہال فل ہو گیا، اودوں کھانا دپنا شروع ہو جاسی۔ گوشت، آلو دا سالن تے روٹی تے ایتھے کھاون آ گیا سی۔ شور کافی سارا پا رہے نے۔ اگے مائیاں جیہڑیاں نا اس پاسے جا رہیاں نے، عورتاں دا اگلے پاسے بنیا ہویا ہے تے بندیاں دا اس پاسے بنیا ہویا ہے۔ تے کھانا بس پلیٹاں دے وچ سالن پا رہے نے تے کھانا شروع کرو۔ روٹی ملنی شروع ہو گئی ہے، روٹی سانوں مل گئی ہے تے پچھوں بھائی ہوری جیہڑا نا سالن دے رہے نے۔ سالن اگے اگے ٹرسن، اگے میرے تک پہلے پلیٹ جیہڑی نا پہنچ آئی ہے تے روٹی دے کے تے پچھے بھائی دو جیہڑے نے نا اوہ سالن وی دیندے جاسن۔ اک اک بوٹی سانوں مل گئی اے۔ تے ہن بسم اللہ الرحمن الرحیم پڑھ کے اسیں کھاؤن لگے آں۔ سارے مزدور ایتھوں فری کھانا کھا رہے نیں تے ہن اسیں وی جا رہے آں۔ خاصا کھا لیا تے اسیں ہن واپس جا رہے آں۔ انتظام علیحدہ کیتا ہویا اے، عورتاں وی جا رہیاں نیں کھانا کھاون۔ تے ایہہ کوثر فاؤنڈیشن والے فری جیہڑا نا کھانا دیندے نیں ایتھے مزدور طبقہ لوکاں نوں تے غریب لوکاں نوں۔ تے کھانا کھا کے ہن میں واپس فیر چلیاں، اپنا موٹر سائیکل چاون آیا، مزدوری کرن۔ تے اپنے ضلع ساہیوال دا جے سول ہسپتال تقریباً چھ منزلہ اے۔ تے ایتھے لوک جیہڑا ہے نا پرائیویٹ داخل نہیں ہو سکدے، گورنمنٹ دی طرفوں ایہہ ہسپتال بنیا ہویا۔ تے اسیں ایتھے کافی دن ایتھے وی کم کیتا اے، مزدوری کیتی اے۔ تقریباً چھ منزلہ ہسپتال جیہڑا اے نا، سول ہسپتال ساڈے اپنے ضلع ساہیوال دا۔ مین سڑک جو چلدی پئی اے سول ہسپتال دے سامنے، تے چنگی والے چوک تے اسیں کھلے آں تے ایتھے پٹھاناں دی چاہ اے، بڑی شاندار اعلیٰ چاہ۔ چاہ پی کے ہن جانا اے تے فیر دوبارہ کم کرنا اے۔ چاہ توں بغیر کم نہیں ہوندا۔ چاہ سانوں مل گئی اے تے اسیں چاہ پی رہے آں۔ شیر خان پٹھان دی بڑی کوئٹے دی اعلیٰ چاہ اے۔ چاہ پی کے اسیں فیر چلے آں کم تے۔ پلی دی مزدوری واسطے کرین والیاں نوں بھائی ٹھیکیدار صاحب لیائی کھڑے نیں تے اوہناں نوں چیک کروا رہے نیں۔ ایہہ گڈی تے آئے نیں تے اگر اوہناں نال ٹھیک اوہناں the final نہ ہویا ٹھیکہ، تے فیر اک بھائی اساں منگایا جیہدے کول جنریٹر وغیرہ ہن، مشین، تے پلی دی جیہڑی نا توڑ پھوڑ کے نہر توں اتارنی اے۔ تے ایہہ چوک تے ٹائل اے جیہڑی اسیں پٹدے پئے آں۔ تے ہن میں واپس آ گیا دوپہر دا کھانا کھا کے، چاہ پی کے تے اپنی مزدوری کرنے آں۔ تے بھائی میرا بیٹھا اے دوسرے کول، جیہڑا جنریٹر وغیرہ والا مزدور اے نا، اوہ فائنل کردے پئے نیں۔ اگر کرین والیاں نال فائنل نہ ہوئی تے فیر ایہہ بھائی جنریٹر والیاں نال فائنل کرا کے تے پلی دی وی اساں مزدوری کرنی اے۔ مریم نواز دی ستھرا پنجاب دی ٹیم جیہڑی اے نا، ایتھے نہر تے اکٹھے ہوئے کھڑے نیں تے آپدی مزدوری کر رہے نیں، بازاراں دیاں صفائی ستھرائی کر رہے نیں۔ نہر دے کنارے دے بالکل نال میں اج مزدوری کر لیا۔ اپنے ضلع ساہیوال شہر دے 82 والی پلی نہر دی سدیندی اے۔ ایہہ موٹر سائیکل کھڑا اے تے بھائی ٹھیکیدار صاحب ایدھروں آ رہے نیں۔ تے اوہناں فائنل کوئی نہیں ہوئی اوہناں نال جیہڑے پہلے گڈی تے آئے نیں۔ تے ہن جیہڑے ایہہ بھائی آئے کھڑے نیں نا جنریٹر والے، مشین والے، اوہناں نال ویکھیے اوہناں the final ہوندی اے تاں فیر اسیں وی نال اوہناں دے ساتھ دیواں گے، مزدوری کراں گے۔ تے جے نہیں ہوندی تاں فیر ہور کوئی مستری لیا کے تے اوہناں نال اسیں فائنل کراواں گے۔ اگے چل کے اوہناں دی گل سننے آں بھئی ایہہ فائنل کر رہے نیں تے ایہہ اوہناں دا کی فائنل ہوندی اے۔ یونیورسٹی دی ایہہ بس جیہڑی نا آئی کھڑی اتھے موڑ موڑ کے تے لڑکیاں نوں گھراں دے وچ چھڈ کے تے واپس جا رہے نیں۔ تے ٹھیکیدار بھائی جیہڑے ہن اوہناں نال کوئی نہیں فائنل ہوئی، کل تک جیہڑا نا پتہ لگ جاسی۔ تے لڑکیاں جیہڑیاں کالج پڑھدیاں ہن، یونیورسٹی پڑھدیاں ہن، ڈی پی ایس سکول ایتھے، اوہ بس جیہڑی نا چھوڑ کے جا رہے۔ سارا روڑا میں سٹ لیا اے ٹرالی نال، تے اٹاں دی ڈھیری علیحدہ کر لئی تے روڑے دی علیحدہ کر لئی۔ تے تقریباً 4 وج گئے نیں۔ 4 وجے توں بعد 1 گھنٹہ کم کرنا اے، اس توں بعد چھٹی کر دینی تے کل انشاءاللہ فیر اسے جگہ تے مزدوری کراں گے۔ جی، ٹھیکیدار صاحب نوں اسیں ایہہ فون کرن لگے آں بھئی آ جا، 5 وج گئے نیں، چھٹی the time ہو گیا اے۔ تے چھٹی توں پہلے پہلے پیسے سانوں، ساڈی محنت جیہڑی نا ملنی چاہیدی۔ تے ہن اسی باقی دا کم جیہڑا نا انشاءاللہ صبح کراں گے۔ تے ہن نور زمان تے میں آخری جیہڑی ریڑھی نا بھری کھڑے آں روڑیاں دی، تے اوتھے سٹ کے تے گئے۔ اج تاں تے پٹ لئی تے مڑ چلیے۔ بس دو اک ریڑھیاں ہور بنسن، سٹ کے تے گئے۔ جیہڑیاں نا دریا راوی سانوں ملدیاں ہن، پر ایتھے اج شہر وی آئیاں ودیاں ہن۔ اروڑیاں دے گند گند کھوا کے تے لوک لے کے جا رہے نیں۔ ٹھیکیدار صاحب نے سانوں حکم دتا اے بھئی پٹرول پمپ تے آ جاؤ۔ اسی کشتی چوک دے بالکل نزدیک پٹرول پمپ اے، اوتھے آئے کھلے آں تے اوتھے اوہدے کولوں پیسے مزدوری دے لے کے تے پٹرول پوا کے تے اسی واپس گھر چلے جانا۔